السلام علیکم جی، کی حال چال نیں سارے سجناں، متراں تے بھراواں دے؟ اک واری دی گل اے کہ جنگل چ اعلان ہویا کہ جنیاں جنگل دے وچ گاواں نیں نا، اوہناں ساریاں نوں پھڑ لیا جاوے، اوہناں نوں قید کر لتا جاوے۔ تے جنگل دے وچ پھڑدول پے گئی۔ اک مجھ کدی ایں نوں بھجی پھرے، کدی ایں نوں بھجی پھرے۔ کسے نے ویکھیا مجھ نوں بھجدیاں نسدیاں تے اوہناں پچھیا بئی تینوں کی ہویا؟ اوہنے آکھیا، جنگل دے وچ اعلان ہو گیا کہ جنیاں گاواں نیں اوہناں ساریاں نوں پھڑ لیا جاوے، قید کر دتا جاوے۔ تے پچھن والے نے آکھیا بئی توں تے مجھ ایں، تینوں کاہدی فکر اے، توں کیوں بھجی پھرنی ایں؟ اوہنے آکھیا، بے شک میں مجھ ای آں، پر جے میں موقعے تے پھڑی گئی، 15 سال تے مینوں ایہہ ثابت کردیاں لنگھ جانے نیں کہ سرکار میں مجھ آں، گاں نہیں، مہربانی کرو۔ گل کرن دا مقصد ایہہ آ کہ ساڈے وی ایس ٹائم اوہی قانون چلن ڈیا۔ پچھلے مہینے پنجابیاں دا قتل ہویا بلوچستان دے وچ۔ اوہ 2-4 دن گل چلی اے سوشل میڈیا تے، اس توں بعد چپ۔ اوہناں دے بارے کوئی گل نہیں ہوئی، اس توں بعد کوئی اوہناں دا پکا لائحہ عمل نہیں ہویا۔ حکومتی سطح تے چاہیدا کہ جو وی کم اے نا، اوہ ہونا چاہیدا۔ ساڈے پنجابیاں نال انصاف ہونا چاہیدا۔ ساڈی ایہہ صرف شناخت اے، اسیں تے پہچانے جانے آں نے آپدے کپڑیاں توں، لیڑے جتی توں ای ساڈی تے سیان ہو جاندی کہ پنجابی نیں۔ تے ساڈا قصور کی اے؟ پنجابی نیں، اوہناں گڈیاں روکیاں نیں، وچوں بندے ویکھے نیں کیہڑے کیہڑے پنجابی نیں، اوہناں نوں فیر مارتے نیں۔ ہن ایڈے بزدل تے اسیں نہیں نا ہو گئے کہ سانوں کوئی بندہ پچھے بئی ہاں بئی توں پنجابی ایں، تے اسیں آکھیے نہیں نہیں جی، میں پٹھان آں یا میں بلوچی آں یا میں سندھی آں۔ ساڈا قصور ای ایہہ آ، جدوں پاکستان بنیا، پاکستان بنن تے وی پنجاب ای وکھ ہویا۔ بلوچی، سندھی، پٹھان اوہ اپنی اپنی جگہ تے نیں۔ ساڈی حکومت دے اگے اپیل اے، منت اے بئی ایہدے بارے کوئی پکا لائحہ عمل تیار کیتا جاوے۔ ویکھو یار، بئی اوہناں دا کوئی جتیاں پالش کرن والا وی اے نا، اسیں اوہنوں وی صاحب دا لفظ کر کے بلاؤنے آں، جی خان صاحب، ہور جی خان صاحب۔ تے ساڈا پنجابیاں دا ایہی قصور اے کہ اسیں پنجابی آں۔ سب توں زیادہ پیہاں وی اسیں جھلیاں، پاکستان بنن چ وی پیہاں سب توں زیادہ پنجاب نے جھلیاں۔ باقی اللہ پاک خیر سکھ رکھے جی۔